بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور سب خیریت نال ہو دے. دوستو بھائی ہوراں نوں اللہ پاک گاں نصیب کرے چونی پینی چگنی دے. دیہڑ دو پہلے بھائی ہوراں نال سودا ہو گیا سی گاں دا، گاں دے دتی سی جی. اللہ پاک دین والا ہوندا، دیکھو جی اللہ انہاں نصیب کرے. اللہ پاک نے ڈبل بخشا لائے نے، اللہ پاک نے وچھی چا دتی ہے. تو گاں بھی چنگی سی، گاں وچھی بھی چنگی دیتی. این گل سائیں بھی کیتی سی کہ اساں بہت چنگے داند کول بنوائی ہے، وی آئی پی باہر دے داند کول بنوائی گاں. تو بھائی ہوراں نال بھی دسی سی گل کہ ماشاء اللہ گاں پھل جڑا دے دی وی آئی پی دے دی، تو وہ حساب اللہ پاک نصیب کرے نے جی. گاں وچھی چنگی دیتی دوستو. اج دوستو 30 تاریخ ہے، چھواں مہینہ ہے 2019. کوئی دوست کہندے نے ویڈیو تاریخ دس دیا کرو، میں ان شاء اللہ پوری کوشش کیتی کراں گا. دوستو انسان غلطی کر جانا بھول جانا کئی واری، تو اللہ پاک دے سال لمے کرے جی گاں دے، اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک بھائی ہوراں نصیب کرے جی چونی پینی چگنی دے نے جی. ماشاء اللہ جی سن ہے سن ہے. تو باقی اللہ پاک جی خیر کرے دوستو. دوستو ویڈیو لائک کر دیا کرو، بڑی محنت کرنے ہیں بڑی کوشش کرنے ہیں تہاڈے واسطے. اچھے تو اچھے جانور لے کے آئیے، اچھے تو اچھے جانوراں دی ویڈیو لے کے آئیے. دوستو انسان کوشش کر سکتا ہے، اسی انشاءاللہ اپنی پوری کوشش کرتے رہیں گے، باقی انشاءاللہ اللہ پاک بہتر کرے گا. دوستو تہاڈا بہت ساتھ چاہیے، تہاڈا تعاون چاہیے. ماشاءاللہ سب دوست بہت تعاون کر رہے ہو. تو میں دوستو ویڈیو لائک کر دیا کرو جی، تو ماشاءاللہ بھی کہہ دیا کرو. ایسے جانور تے اللہ بھائی نوں نصیب کرے جی، چونی پینی دے نے جی، چگنی دے نے جی، خیری و عافیت نال جی انہاں دے گھر جائے جی. ملتان تو اگے شجاع آباد اتھے جانی جی گاں. اللہ پاک بھائی ہوراں نوں دو گاواں نے جی، ایک گاں نہیں دو گاواں نے، اللہ پاک دوویں نصیب کرے نے جی. تو ماشاءاللہ جی اپنے نال چنگی گاں نے وچھی دتی جی. تو دوستو اے جی میں دس دیاں کہ گاں 2,50,000 دی بھائی ہوراں نوں گاں دتی سی جی. اللہ پاک انہاں دے نصیب کرے جی. تے آمین کہہ دیا کرو جی، پتہ نہیں کیدی آمین جی اودے حق وچ کامیاب ہو جائے جی. تے اللہ پاک اس دی آمین قبول کر لے جی. تے اللہ انہاں دے سال لمے کرے جی. جیندے مال وچ دوستو کوئی گھاٹا نہیں جی، اللہ پاک خیر کرے جی مال وچ جیاں وچ. تے دوستو میں تہاڈا بھائی تہاڈا میزبان عمران اسلم وڑیچ، ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور تو جی. تے دوستو تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی جی. تے اپنے مویشی منڈی ٹی وی دوستو لائک کر لو، سبسکرائب کر لو، بیل آئیکن دا بٹن دبا لو. کوئی دوست کہندے نے ساڈے تک ویڈیو نہیں پہنچدی، دوستو سبسکرائب نہیں وہ کردے ویڈیو پھر کیویں آوے. لائک بھی کر لیا کرو، سبسکرائب بھی کر لیا کرو، ویڈیو پھر آندی رہندی اسی ٹائم جیویں ویڈیو چڑھدی جاندی جی ویڈیو آندی جاندی. کوئی دوست کہندے نے یار کہ ویڈیو تہاڈے جانور ویک جاندے نے پھر آندی. دوستو جانور ویچ کے پھر چاڑنے ہیں دوستو، پہلے بھی لانے ہیں ویڈیو. اس گاں دی پہلے ویڈیو لگی، ہوں دوجی لگی لا اس دینے ہیں کہ چلو یار رونق میلہ چینل تے لگا رہے، بندے پتہ لگ جائے گاں سوپی وچھی دیتی. اگلے مالکیاں تھی بھی گل بات ٹر دے جی، لدائی دی تا بھی لا دے جی. تے اللہ پاک دے سال لمے کرے جی، اللہ پاک دی زندگی کرے جی. گاں ماشاءاللہ جی جیر سے سر دیتی نے، گاں چوئی نے ماشاءاللہ جی الحمدللہ سن ہے. اگے بھائی ہوراں دے نصیب نے جی، ساڈے کول کسے دے نصیب نہیں بنتے جی. تے اللہ پاک بہتر کرے جی، اللہ پاک چونی پینے دے نے جی. تے اللہ پاک خیر و عافیت نہ گھر پہنچائے جی جی. تے دوستو گاں رات ہی لوڈ کرن دا مقصد بھی میں دس دینا دوستو. گاں ولائتی تے دیہڑی ہوندی گرمی بہت دوستو پاکستان. تے جڑے ہن دوجیاں گاواں کراس گاواں رلے انہاں نوں کوئی انہاں گاواں بڑا احتیاط نال رکھنا پیندا ہے. تے اگر بھائی ہوراں وی آکھیا کہ سانبھ لیو میرا بھرا نہ وی سانبھ، انہاں دی اپنی مرضی، بندہ کی کہہ سکدا ہے. تے علی بھائی ہور اتنی دیت کردے سن صبح کہ اس ٹائم رہا وہ بندے اٹھو، انہوں نے کہا میرا بھرا اتوں خیر خیریت پہنچے جی، تہاڈی امانت تہاڈے گھر، اگاں اللہ بہتر کرے دا جی. کہ دوستو رات دا ہوندا ہے دوستو کہ اسی جانور لوڈ کرنے ہیں، سانوں پتہ ہے کہ کنی تتی وا دیہڑی ہوندی ہے. تو کچھ گاواں برداشت کر لینی نے، یہ ولائتی گاواں نہیں کردیاں. یہ تو چھاویں مار کے دیہڑ کٹدیاں نے تے پھر دھپے تے تتی وا تے وچھی بلو وچھی تے مطلب راتی ٹر جان دیاں ٹھنڈی وا ٹھنڈے ٹھنڈے ٹائم صبح نہ 4-5 بجے 6 بجے تھی وہ گھر سائیاں دے اپر جانا ہے ٹھنڈ چ تے جا کے بھی مطلب 2-4 گھنٹے ٹھنڈ دے، پھر اللہ پاک خیر کر دیا اگو سانبھ لین دے مالک. تے دوستو پھر میں دس دیاں 2,50,000 دی دوستو یہ گاں دیتی بھائی ہوراں. 2-3 دن ہو گئے سودا ہوئے ہے، تے لیکن انہوں نے پیمنٹ دا تھوڑا جہا ایسی پیمنٹ انہیں پائی، اللہ کرے تو سانوں بھی مل جائے دی ان شاء اللہ. تے اللہ پاک خیر کرے دا جی، اللہ پاک نصیب کرے جی. دوستو ساڈا نمبر ہے 03414
692205 जीरो पूरा 300 896 3690 एक मेरा बाहर का नंबर है दोस्तों 0 58 0 50 53 83 दोस्तों व्हाट्सएप ईमो इन्हों सब नंबर से बने हैं तुसी राबता कर सकते हो। इंशाल्लाह मैं अपनी पूरी कोशिश करांगा दोस्तों तुहानू जवाब सवाल देंदा रहा जे कोई देर सवेर हो जाए तो भी माजरत दोस्तों इंसान हाँ तो कमी बेशी हो सकती है तो इंशाल्लाह अपनी पूरी कोशिश है तो बाकी अल्लाह पाक इंशाल्लाह दोस्तों बेहतर करेगा। इस टाइम दोस्तों साढ़े को दो गावं खड़ियां ने बाकी सब माल अलहमदुल्ला विक चुका है। एक साहिवाल क्रॉस गां है दूजी भी क्रॉस गां है सिंह वाली तुसा दो कुछ दोस्तों ने देखी भी हो मैं हाजिर उन्होंने कहा सी वीडियो बना दो तो लेकिन उन्होंने नहीं टाइम नहीं सी कल इंशाल्लाह तो दोस्तों वीडियो लाइक जरूर कर दियो जेडे दोस्त नवे हो चैनल में सबसक्राइब कर लो दोस्तों तो डिस्क्रिप्शन भी साढ़े नंबर साड़ी लोकेशन साड़ी डिटेल साढ़े फेसबुक पेज के लिंक्स साढ़े ग्रुप्स के लिंक्स पूरी डिटेल होंगी है उतों भी तुम सू फॉलो कर सकते हो सू लाइक कर सकते हो ठीक है जी। तो उत्थे भी साढ़ा तकरीबन साढ़ा 5 साल तो माल उत्थे चढ़ता है बिक्री वाला अलहमदुल्ला अल्लाह पाक ने दोस्तों बड़ी इज्जत दी तो भरावान की दुआवान ने तो भाइयों का साथ है जे इंज ही साथ रहा तो इंशाल्लाह अच्छे तो अच्छे जानवर तुहानू विखाण दे अच्छे तो अच्छे जानवरों की वीडियो लैके आवान दे बाकी इंशाल्लाह अल्लाह पाक बेहतर करेगा खैर होवे दोस्तों खैर होनी चाहिए है तो दुआ गोवान दोस्तों भाई होरां दे आके दुआ करियो जी खैर खरीयत उन्हां दी अमानत उन्हां तक पहुँचे। अगली वीडियो तक इजाजत चाहवां दा दोस्तों मेरा नाम इमरान असलम है जी अल्लाह हाफिज़ दुआवां याद रखियो जी अपना ख्याल रखियो जी खुदा हाफिज़।